حضرت انس رضی اللہ تعالیٰ آپ فرماتے ہیں کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام آپ نہ اپنے بال شریف اتروا رہے ہیں، حلق کروا رہے ہیں، بال اتروا رہے ہیں۔ فرماندے نے حضور تشریف فرمانے تے حلق کرن والا آپ دا حلق کر رہے، مطلب بال مبارک سر دے اتار رہے تے حضور دے صحابہ حضور دا طواف کر رہے ہیں۔ طواف عبادت والا نہیں، طواف دا مطلب ہے وہ حضور تشریف فرمانے تے صحابہ ارد گرد چکر لا رہے ہیں، حضور دے دائیں بائیں اگے پیچھے این چکر لا رہے ہیں۔ کس واسطے؟ حضرت انس فرماندے نے صحابہ دی نیت اور صحابہ دا مقصد یہ سی کہ حضور تشریف فرمانے آپ دے سر مبارک تو بال حلق کرن والا بال اتار رہے تے صحابہ گرد چکر لا رہے نے، جڑے وال حضور دے جسم تو جدا ہون او زمین تے نہ ڈگ جان، اسی اگے ہاتھ کر لئیے تے وال ساڈے ہتھاں تے آ جان، بس ساڈے ہتھاں تے حضور دے منہ مبارک آ جان اور اسی او منہ مبارک سنبھال لئیے، اپنے کول برکت واسطے رکھ لئیے، بال زمین تے صحابہ گرن دیندے تے جڑے حضور دے جسم تو جدا ہون والے بال مبارک زمین تے نہیں گرن دیندے۔ اندازہ سانو لانا چاہیے وہ حضور دے صحابہ حضور دی ذات نال کنا پیار کردے ہوئے۔